تے ہن میں دعوت سخن دینا آخری مقرر میرے پیارے بھائی محبوب عوام مقرر شیری بیان بھائی قاری عبدالقدیر ساکی صاحب جڑے رائے ونڈ تو آئے نے خطیب رائے ونڈ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا او ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے او جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھرانو کلمہ پڑا جاوے او ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے او جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھرانو کلمہ پڑا جاوے ان نال اشارے دے چن توڑ وکھایا ہے ان نال اشارے دے چن توڑ وکھایا ہے مدتاں دیاں دشمنانو بھائی بھائی بنایا ہے او ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے او جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھرانو کلمہ پڑا جاوے سکھ مکہ تے مدینے دی ساڈے دل وچ رہندی اے سکھ مکہ تے مدینے دی ساڈے دل وچ رہندی اے ساڈی روح ہر ویلے سانو بس ایو کہندی اے او سونا مدینے دا بازار وکھا مینو او سونا مدینے دا بازار وکھا مینو کدی خواب وچ وی آقا دا دیدار کرا مینو دعا کرو اللہ جدو اسی سونے تے رات خواب دے اندر آقا دا دیدار ہو جائے اللہ تعالیٰ دی حمد و ثنا کی بریائی بڑھائی وحدائی یکتائی شین شاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو سب دا حاجت روا ہے مشکل کشا لجپال ہے غوث اعظم بگڑیاں بنانے والا ڈبیاں تانے والا بے اولادیاں نو اولاد دینے والا ہے او ساریاں دا مشکل کشا ہے او اہل حدیثاں دا مشکل کشا بریلویاں دا مشکل کشا دیوبندیاں دا مشکل کشا او چلن والیاں دا مشکل کشا ہے او مسجد دے اندر آن والیاں دا مشکل کشا ہے اور ریت دے ذرات نالوں زیادہ درختاں دیاں پتیاں نالوں زیادہ سمندر دے پانی نالوں زیادہ دنیا دی دولت نالوں زیادہ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا شمس الضحا والی بطحا رب دے حبیب حسن تے حسین دے نانا بلال دے آقا شیمہ دے ویر آمینہ دلال پیغمبر مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دوستو بزرگو اللہ والو نوجوان ساتھیو
میں اس اللہ دا بڑا بے حد شکر ادا کرنا کہ جس اللہ نے ساڑی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ لے آمدہ اور جو اسی اس ماہ رمضان دے مہینے دے اندر ٹوٹی پھوٹی عبادت کیتی ہے دعا کرو اللہ ساڑی قبول کر لے اور ساڑے واسطے نجات دا ذریعہ بنائے اور میں شکر گزار ہاں بھائی تحلیل الرحمان اور انہاں دے والد محترم قاری اکرم صاحب کہ انہاں نے مینو گناہگار طالب علم نو اپنے کول اس مجلس دے اندر بلایا اللہ تعالیٰ ساڑا آج دا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے جس طرح قاری صاحب دس رہے سن تو آڈا بیٹھنا معمولی نہیں تسی بیٹھ کے صرف سننا ہے بیان تے علماء ہی کرنا ہے تے تو آڈی اے بھی عبادت لکھی جانی کی لکھی جانی ہے عبادت تسی سارے نیکی دی نیت لے کے بیٹھے ہو نا اور ایک دل دے اندر خواہش ہے کہ اللہ ساڑے اس سے پانے گناہ معاف کر دے اور جنت دا ٹکٹ عطا کر دے ہاتھ کڑا کرو ہاں جنہ دل کردہ ہے کہ جنت دے اندر چلے جائیں دل تے سارے اندہ کردہ ہے اللہ تعالیٰ ساڑی آج دی حاضری اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے حضرات محترم حضرات و زی وقار ماہ رمضان دا اور قرآن دا بڑا گہرا آپس دے اندر تعلق ہے بڑا گہرا آپس دے اندر تعلق ہے جس طرح سی عام کہنے ابھی یار فلانے بندے دی فلانے دنال بڑی یاری ہے تے بڑی دوستی ہے ایویں رمضان تے قرآن دی بڑی گہری بولو بڑی گہری یاری ہے تے دوستی ہے اس کر کے میں مختصر وقت دے اندر عظمت قرآن دے حوالے دنال جس طرح ماشاءاللہ حافظ صاحب نے قرآن مکمل کیتا ہے وہ یارو قرآن پڑھن والے تے قرآن پڑھان والے بڑیاں عظمتاں والے ہویا کر دینے بڑیاں شانہ والے ہویا کر دینے اور حافظاں دا اور کاریاں دا حیاء کیتا کرو انہاں نال محبت کیتی کرو انہاں نال پیار کیتا کرو کیونکہ اے نبیاں دے وارث نے العلماء ورثۃ الانبیاء اے جڑے علماء ہویا کر دینے نا اے نبیاں دے وارث ہویا کر دینے انہاں نال محبت پیار عقیدت دے نال انہاں نال ریا کرو جس طرح عید دا دن قریب ہے تے چپ کرتے مٹھی دے اندر کو 500 ہزار قاری صاحب اپنا کوئی سوٹ کوئی جتی وغیرہ لے آمن اگے پیچھے بھی کوئی سبزی وغیرہ کوئی دودھ وغیرہ قاری صاحب دے گھر بھیج دے رہا کرو اے خدمت ہویا کر دیئے اے علماء نال محبت ہویا کر دیئے اے نہیں کہ بس قاری صاحب سانو بلال امن تیسی کام کر دیئے اے ہی محبت نہیں ہر طرح دی محبت ہویا کر دیئے اللہ تعالیٰ تہاڈی محبت قبول کرے اس کر کے توجہ دے نال دل جمی دے نال بیٹھنا ہے انشاءاللہ میں جو بیان کراں تسی سن کے اوندے تے کی کرنا ہے عمل کرنا ہے کیونکہ بیان کر دے بھی رہنے ہیں تو تسی سن دے بھی رہن دے ہو ساڑھے اندر ایک کمی ہے کمی کہہ دیئے عمل دی کمی ہے اسی عمل کرانگے تے پھر ساڑھا بین دا فیدہ ہوئے گا عمل نہیں کرانگے پھر بین دا فیدہ نہیں نیند گول کرن دا فیدہ کوئی نہیں آج کل اکثر پتہ ہی کی ہوندہ ہے میری گال دا غصہ نہیں کرنا میں گال صحیح کرن لگ گیا آج کل صرف کنہ دا چسکا رہ گیا کی رہ گیا کنہ دا چسکا یار فلانی جگہ تے فلانا مولوی آ رہا ہے ان دی آواز بڑی ہے میں آنا بھی خیر کر دیندہ ہے کمال دی تقریر کردہ ہے وہ نظمہ ناتاں پڑھ ہے مزہ آ جاندہ ہے آپا مزہ لین واسطے نہیں آئے اسی عمل کرنا ہے تاکہ ساڑی دنیا بھی بہتر بنے ساڑی آخرت بھی بہتر بنے ان دل جمی دے نال بیٹھے آجے توجہ دے نال بیٹھے آجے انشاءاللہ توڑا بیٹھا ضائعاتی بیکار نہیں جائے گا آؤ لوگو توجہ کرو فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا میرا تے تیرا نبی فاطمہ دے بابا جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے آؤ غور کریں توجہ کریں اپنے دل دیاں تختیاں تے جو پیغام دیواں لکھ کر کے لے جائیں میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا پورا دا پورا قرآن نازل ہویا میرے نبی دی شان دے کے آ کہنے میرے نبی دے مرتبے دے کے آ کہنے میرے نبی دی عظمت و وفا عقیدت رفعت و بلندی دے کے آ کہنے او یارو میرے نبی دی سیرت بڑی ہے اگر میرے نبی دی سیرت دا تذکرہ کر
کرنا شروع کر دیں گے قیامت آ سکتی ہے پر میرے نبی دی سیرت شان ختم نہیں ہو سکتی اوے نوجوانا مسلمانا قرآن نال محبت پا قرآن نال وفا کر میں گارنٹی دینا تو قرآن دے نال وفاواں کرے گا قرآن تیرا زندگی اندر بھی کتے بے وفائی نہیں کرے گا اوے نوجوانا تو تے میں کہنے آ پریشانیاں بڑیاں نے کر دے حالات بڑے خراب نے کر دے اندر رزق تے ہے لیکن برکت کوئی نہیں اوے نوجوانا برکت کیویں آوے تو قرآن دے کولوں دور ہو گئے آوے تو روزی تے کما کے لے کر کے آ رہے آوے صبح دی نماز دا پتہ کوئی نہیں تیرے دل دے اندر خیال ہویا کر داوے صبح دا دن چڑھے میں تہاڑی واسطے چلا جاواں میں مزدوری واسطے چلا جاواں حضرات نوجوانا تیرے دل دے اندر نماز دا خیال کوئی نہیں تیرے دل دے اندر قرآن دی محبت کوئی نہیں تیرے دل دے اندر قرآن دی وفا کوئی نہیں اگر تیرے دل دے اندر قرآن دے نال لگن ہوئے قرآن دے نال پیار ہوئے تو صبح دی نماز ادا کریں پھر قرآن دیاں تلاوتاں کریں پھر کاروبار تے چلا جاویں میں تے کیا کرنا پھر اللہ تعالیٰ اس کاروبار دے اندر برکت پا دیا کر دینے اوے نوجوانا مسلمانا قرآن نال محبت کر لو قرآن چیز کی ہے یارو غور کرنا توجہ کرنا میں قرآن دے کولوں سوال کیتا اوے قرآن تیرا نام کیے قرآن نے جواب دیتا قرآن مجید حضرات قرآن کہنے لگے آؤ میرا نام قرآن مجید وے میں قرآن دے کولوں دوسرا سوال کیتا قرآن تیری زبان کیے قرآن بولے آؤ بلسان عربی مبین میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تیریاں حفاظتاں کرنے والا کون وے قرآن نے جواب دیتا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تیرے اندر کوئی شک تے نہیں ہے قرآن نے جواب دیتا ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ میرے اندر کوئی شک نہیں ہے میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تو رہنا کتھے میں قرآن نے جواب دیتا فی لوح محفوظ میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تینو لے کر کے آن والا کون وے قرآن نے جواب دیتا نزل بہ الروح الامین میں قرآن دے کولوں سوال کیتا اے قرآن تو نازل کندے تے ہویا وے قرآن نے جواب دیتا نزل علی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں قرآن دے کولوں سوال کیتا اور قرآن تینو لے کر کے آن والا کون وے حضرات میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تینو اتارن والا کون ہے قرآن نے جواب دیتا تنزیل من رب العالمین میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تو کس مہینے دے اندر آیا وے قرآن نے جواب دیتا شہر رمضان الذی انزل فیہ القرآن میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تو کس رات دے اندر آیا وے قرآن نے جواب دیتا انا انزلناہ فی لیلۃ القدر میں قرآن دے کولوں سوال کیتا قرآن تو آیا کیوں ہے قرآن نے جواب دیتا ھدی للناس میں لوگاں واسطے ہدایت بن کر کے آیا ہوں اوے نوجوانا تیرے میرے معاشرے دا حالات تیرے میرے معاشرے دے حالات خراب ہو گئے نے تیرے میرے معاشرے دے اندر پریشانیاں آ گئیاں نے کیوں آ گئیاں تو تے میں قرآن نو چھڑ دیتا کیونکہ قرآن کہہ رہے آوے ھدی للناس لوگاں واسطے ہدایت بن کے آیا جدو تو قرآن نہیں پڑھے گا تیرے اندر ہدایت نہیں آئے گی تیرے اندر لوگاں واسطے محبت نہیں آئے گی تیرے اندر لوگاں واسطے وفا نہیں آئے گی حضرات جدو تو قرآن نو چھڑ دے میں گا پھر تیرے کولو تیرے رشتہ دار بھی دور ہو جامن گے پھر تو حقوق اللہ دا بھی خیال نہیں کرے گا حقوق العباد دا بھی خیال نہیں کرے گا اور نوجوانا قرآن دے نال محبتاں پا لاؤ قرآن دے نال عقیدتاں کر لاؤ قرآن دے نال وفاواں کر لاؤ میں تے کیا کرنا وا قرآن نال وفا کرے گا قرآن تے دنیا تے بھی وفا کرے گا کل قیامت والے دن بھی وفا کرے گا جدو قیامت دا دن ہوئے گا حضرات اللہ تعالیٰ دے کول ایک قرآن جائے گا جا کے سفارش کرے گا
کائنات دیا مولا کائنات دیا ربا اس بندے نو معاف کر دے اے دنیا تے رہ کے میریاں تلاوتاں کریا کر دا دنیا تے رہ کے میرے نال وفاواں کریا کر دا اوے نوجوانا قرآن نال محبت والا قرآن چیز کی ہے قرآن تے بڑی اعلیٰ چیز ہے حضرات قرآن تیرے واسطے شفا بھی ہے قرآن تیرے واسطے ہدایت بھی ہے قرآن تیرے واسطے اطمینان دا طریقہ وے او یارو جدے بارے دے اندر میں گلی گلی اعلان کر رہا ہوں قرآن ہے کی چیز ہے قرآن دا شان کتنا وے میں کہنا ماں کہ تورات انجیل زبور بھی پر وکرا شان قرآن دائے بولو بولو ہمت کرو ذرا تورات انجیل زبور بھی پر وکرا شان قرآن دائے رب چکی عظیم محفاظ تندا رب چکی عظیم محفاظ تندا اے فیصلہ رب رحمان دائے تورات انجیل زبور بھی تورات انجیل زبور بھی پر وکرا شان قرآن دائے رب چکے عظیم محفاظ تندا اے فیصلہ رب رحمان دائے تورات انجیل زبور بھی ایک حرف تنے کی دا مل دی ایک حرف تنے کی دا مل دی نال عزت بھی بے پناہ مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نال نسخہ اطمینان دائے تورات انجیل زبور بھی پر وکرا شان قرآن دائے تورات انجیل زبور بھی ہویا نازل جس رات لوگو اس رات دی ہے کیا بات لوگو ہویا نازل جس رات لوگو اس رات دی ہے کیا بات لوگو ہے بد ہزار مہینے تو ہے بد ہزار مہینے تو نال مہینہ سونا رمضان دائے تورات انجیل زبور بھی ہے وکرا شان قرآن دائے جڑے سینے اس نو لاگنے سو رب دی جگ تے چاگنے جڑے سینے اس نو لاگنے سو رب دی جگ تے چاگنے ہوئی شان بلند اونا لوکاں دی ہوئی شان بلند اونا لوکاں دی اچھا مرتبہ کاری قرآن دائے تورات انجیل زبور بھی ہے وکرا شان قرآن دائے دساں روز دیتے قرآن دی گل دساں روز دیتے قرآن دی گل اے کرنگے یار شفارشاں کل دساں روز دیتے قرآن دی گل اے کرنگے یار شفارشاں کر کرم تے مولا بخشے گا کر کرم تے مولا بخشے گا اچھا رتبہ پڑھن پڑھان دائے تورات انجیل زبور بھی پر وکرا شان قرآن دائے رب چکی عظیم محفاظ تندا
اے فیصلہ رب رحمان دائے۔ قرآن دی شان ہے کہ کوئی نہیں؟ قرآن دا مرتبہ ہے کہ کوئی نہیں؟ پھر اسی پڑھ دے کوئی کیوں نہیں پڑھ دے؟ اپنی ایمانداری نال ہاتھ کھڑا کرو جن نے رمضان دے اندر قرآن ناظرے دے نال مکمل کیتا ہے۔ کوئی بندہ ہے؟ یارو اسی 24 گھنٹیاں دے اندر قرآن نو وقت نہیں دے سکدے، 24 گھنٹیاں دے اندر 5 نمازاں نو ٹائم نہیں دے سکدے، پھر اسی اس دنیا تے کی لین واسطے آئے؟ ساڈا مقصد کی ہے؟ قرآن اعلان کردہ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ تعالیٰ نے انساناں جنہاں نو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے۔ جدو اسی اس اللہ دی عبادت نہیں کرنی پھر دنیا تے رہن دا فائدہ کوئی فائدہ نہیں۔ یارو قرآن پڑھیا کرو، قرآن دے نال محبتاں کرو، قرآن والیاں دے نال وفا کرو۔ حدیث کی کہندی ہے خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے وچوں بہترین بندہ ہووے جڑا قرآن پڑھ دے تے اگے پڑھاندا ہے۔ پہلے پڑھن والے دا تذکرہ ہویا ہے۔ کی تذکرہ ہویا ہے؟ پڑھن والے دا تذکرہ ہے، پھر پڑھان والے دا تذکرہ ہویا ہے۔ قاری صاحب میری مسجد دے اندر ایک نوجوان ہے، ذہنی توازن خراب ہے، صحیح بولیا نہیں جاندا، لوگ انہوں کملا کہندے نے۔ کی کہندے نے لوگ؟ کملا کہندے نے۔ ماشاءاللہ داڑھی انہیں رکھی ہے، تہجد گزار بندہ ہے، مسجد دا خیال کرنے والا ہے۔ میری جماعت دے بھائی آئے نے، نہ کول پوچھو وہ بندہ انجدہ ہے جدو عشاء دی نماز ادا ہو جائے گی اس بندے نے کسے نو صفحہ نہیں رکھن دینیاں باہروں، آپ صفحہ رکھے گا، پھر تالے پکڑے گا، چاہے پاویں رات دی طریقی دے اندر رات دے 12 بجن لوگ آ کے نماز ادا کردے رہن، اس اللہ والے نے بیٹھیاں رہنا ہے۔ جدوں سارے نمازی چلے جان گے اٹھے گا، تالے مارے گا تے گھر چلا جائے گا۔ یارو پھر ایتھے ہی بس نہیں، وہ بندے دے اندر مسجد دے نال قرآن دے نال لگن کنی ہے۔ میں کلاس لائی ہوئے گی نا کہ میرے کول کدے قیدہ لے کے آ جائے گا، کدے یاسین لے کے آ جائے گا، آ کے میرے سامنے بیٹھ جائے گا تے انگل پھیرنی شروع کر دے گا۔ سبحان اللہ۔ اور یارو انہیں تے رب کنا راضی ہوندہ ہوئے گا کہ میرا بندہ ہے ذہنی توازن خراب۔ میرے پاک پیغمبر نے فرمایا جندہ ذہنی توازن خراب ہے وہ سیدھا جنتی ہے۔ وہ کی ہے؟ سیدھا جنتی ہے۔ لیکن اس بندے دے کیا کہنے جڑا جنہوں پڑھنا ہی نہیں آمدہ لیکن آکے انگلہ میرے کول سامنے چلائی جا رہا ہے، لیکن رب خوش کنہ ہوندہ ہے۔ اسی کہنے قاری صاحب پڑھیا کوئی نہیں قرآن، اسی کی کریے؟ اسی پڑھیا نہیں، اسی قاری قرآن دا سنیا تے کرو، نہ سید کول بہ جایا کرو، ویسے ہی قرآن کھول کے بہ جایا کرو۔ دل دے اندر حسرت اے وے نا کہ قرآن پڑھنا ہے، پھر بھی رب تعالیٰ خوش ہو جان گے۔ قرآن نال محبت پاؤ، قرآن نال وفا کرو، قرآن نال عقیدت۔ یارو قرآن تے او چیز ہے جنہاں دے دلانو تالے لگ گئے، قرآن سنیا تے انہاں دے تالے بھی کھل گئے۔ غور کرے آج توجہ کرے آج کیویں کھل گئے۔ آؤ لوگوں توجہ کرو، فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا نال پیار کرنے والو، علی المرتضی شیر خدا حیدر قرار دے آقا نال پیار کرنے والو، اور نوجوانا مسلمانا غور کری توجہ کری۔ تو قرآن نہیں پڑھ دا، تیرے دل دے اندر سختی وے، تیرا دل پتھر ہو گیا وے، لیکن میں تے مطالعہ کیتے حدیث دا مطالعہ کیتا میں نو تے انج دے لوگ ملے نے جنہ قرآن نو سنیا تے قرآن دے ہو گئے نے۔ اور یارو مکے دی سرزمین تے دو عمر نے، ایک عمر بن خطاب ایک عمر بن حاشام۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کیتیاں، کائنات دیا مولا، کائنات دیا ربا، مکے دی سرزمین تے دو عمر نے، ایک عمر بن خطاب ایک عمر بن حاشام، یعنی کہ ابو جہل ہے بڑے دلیر نے، ہے بڑے بہادر نے، اللہ انہاں چ ایک عمر عطا کر دے۔ حضرات ایک دن انجدہ بھی آیا، اے ابو جہل اپنے حواریاں نو لے کے بیٹھا وے، حضرت عمر نو غصہ آیا، اپنے ہاتھ دے اندر تلوار پکڑ لئیے۔ اج کی کہندا وے، اج میں اپنی تلوار دے نال محمد نو ناؤذ باللہ ختم کر دیواں گا۔ دل دے اندر بڑا سخت ارادہ لے کر کے نکلیا، بڑا گندا ارادہ لے کر کے نکلیا وے۔ حضرات
جا رہے آوے حضرات رستے دے اندر ملن والا ایک مل گیا اوے عمر کدے جا رہے آوے ایک کہندا اج میں محمد نو ناؤز باللہ ختم کر دینا وے او نوجوان کہن لگیا عمر اپنے نبی پاک دے کول تے بعد دے اندر جاویں پہلے اپنے گھر دے اندر چلا جاؤ تیرے گھر دے اندر تیری بہن فاطمہ نے قرآن دی تلاوت کر لئیے حضرات کہن لگے آؤ پہلے محمد دے کول تے بعد دے اندر جاویں پہلے اپنے گھر دے اندر چلا جاؤ جس محمد نو ختم کرنے واسطے تو جا رہے آوے اس مدرسے دے اندر تینا بنائی ساتھ تے تیری بہن فاطمہ چلیاں گئیاں نے حضرات عمر دے دل نے اور جوش ماریا عمر دے دل دے اندر اور جذبہ آیا جلدی دے نال پین دے کر آئے نے حضرات کی ویک دے نے پین قرآن دیاں تلاوتاں کر رہی ہے سورۃ طٰہٰ دیاں تلاوتاں کر رہی ہے حضرات حضرت عمر اندر داخل ہوئے پین جلدی دے نال چست ہو گئی ہے حضرات عمر کہن لگیا نہیں میری پین گل سن لاؤ تو کی کر رہی سیں دس نہ کندیاں تلاوتاں کر رہی سیں حضرات پین کے دیئے میں کچھ نہیں کر رہی لیکن عمر دا رو اتنا وے پین نے مارنا شروع کر دیتا حضرات پہن وہی نو بھی مار رہے آوے اپنی پہن نو بھی مارے آؤ حضرات او پہن جلدی دے نال کڑی ہوئی ہے تے کی کہن دیئے عمر گل سن لاؤ جس ماں دی چھاتی دا دودھ تو پیتا وے اس ماں دی چھاتی دا دودھ میں پیتا وے ان جان تے جا سک دیئے پر میں نبی تا کلمہ نہیں چڑھ سک دی او یارو عمر دا تھوڑا یا دل نرم ہویا عمر کہن لگے آؤ اے میری پہن اوے کدے میریاں اکھاں چھ اکھاں پا کے گل نہیں سی کریا کر دی آج ان دے اندر اتنی توحید آ گئی ہے اتنا تقوی آ گیا اتنا جذبہ آ گیا کہ میرے سامنے نظراں اٹھا کے گلاں کر رہی ہے حضرات عمر دا دل نرم ہویا عمر کہن لگے آوے انج کرنا جس قرآن دیاں تلاوتاں کر رہی سے او قرآن مینوں بھی سنانا حضرات میں مختصر کردہ جاؤں بہن نے قرآن سنایا وے حضرت عمر دا دل نرم ہو گیا حضرت عمر کی کہندے نے انج کرنا اس پاک پیغمبر دے کول مینوں بھی لے چل میں اوندا کلمہ پڑھنا چاہنا وا میں اوندا مرید بننا چاہنا بہن کہن لگی ہے میں تینوں انج نہیں لے کر کے جاواں دی کیونکہ تو میرے نبی دا دشمن ہے میں تینوں انج نہیں لے کر کے جاواں دی حضرت عمر نے اپنا رومال دتا وے اپنا صافہ دتا حضرت عمر دے ہتھاں نوں بن دتا گیا وے حضرت عمر میرے نبی دے کول چلدا جا رہے آوے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرت امیر حمزہ بھی تشریف فرمانے حضرات سیدنا بلال بھی نے میرے نبی بھی تشریف فرمانے حضرات پتہ چلیا عمر آ رہے آوے میرے نبی دے سارے جانثار تگڑے ہو گئے کیونکہ عمر آ رہے آوے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ خاموش ہو جو پریشان نہ ہوئے عمر آپ نہیں آ رہے عمر نو اللہ تعالیٰ لے کے آ رہے نے سبحان اللہ ہے قرآن دی شان حضرت عمر ورگا مکے دے اندر کوئی دلیر نہیں سی ہویا کردہ حضرت عمر تے او سی حضرت عمر جس گلی چو گزریا کردہ شیطان رستہ چھڑ دیا کردہ یارو عمر دا روب تب دبا بڑا ہویا کردہ عمر دا دل پتھر بھی قرآن نے پگلا دیتا وہ نوجوانہ تو قرآن دے نال وفامہ تے کر قرآن کدے تیرے نال بے وفائی نہیں کرے گا یارو میرے پاک پیغمبر علیہ السلام جیسی زندگی گزارو میرے پاک پیغمبر دے صحابہ جیسی زندگی گزارو میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے کیا کہنے وہ یارو میرے نبی دا یار آیا تے ابو بکر سی لیکن قرآن پڑھے آتے صدیق بن گیا وہ یارو آیا تے حضرت عمر سی قرآن پڑھے آتے فاروق اعظم بن گیا حضرت آیا تے عثمان سی قرآن پڑھے آتے ذوالنورین بن گیا آیا تے علی سی قرآن پڑھے آتے حیدر قرار بن گیا قرآن دی عظمت دسنا چاہنا ایک ادنا جا طالب علم یہ ادنے جے طالب علم دیاں گلانو ضائع تے بیکار نہ کر دیا جے اتے اپنیاں کمیزانو چاڑ کے نہ اٹھ جایا جے کچھ لے کے جایا جے کوئی سمجھ کے جایا جے
حضرات غور کرے آجے توجہ کرے آجے اجے بھی سمجھ نہیں آئی قرآن دی شان دی قرآن دی عظمت دا اجے بھی نہیں پتا چلیا آپ تن میں تھوڑا اگے اور لے کے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے اور نوجوانہ مسلمانہ غور کری توجہ کری میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو جنہاں نے قرآن سنیا میرے نبی دے دیوانے بن گئے نے غور کری دوست دے رہنے والا دوست دے علاقے دے رہنے والا طفیل دوسی دا نام ہے حضرات بیت اللہ دی سرزمین تے آیا مکے دی سرزمین تے آگے آوے حضرات ابو جال اپنے حواریاں دے اندر اپنے بدماشاں دے اندر بیٹھاوے ابو جال نو پتا چلے آؤ اے دوست دا طفیل اے دوست علاقے دا بادشاہ وے اے چودھری وے حضرات جلدی دے نال طفیل دے کول آگے آوے آ کر کے کی کہندا وے اے طفیل گل سن لاؤ اے طفیل گل سن لاؤ تو بیت اللہ دی سرزمین تے کیوں آیا وے اے کہندا میں بیت اللہ دی سرزمین ویکھن واسطے آیا میں تے پھیرا لان واسطے آیا میں تے چکر لان واسطے آیا ابو جال کہندا اوے گل سن لاؤ اے بیت اللہ دے اندر ایک نوجوان جدا نام ہے پیغمبر مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جال کہہ رہے آوے ان دے متھے نہ لگ جاویں ان دیاں گلاں نہ سن لویں جڑا ان دے متھے لگ جاندا وے جڑا ان دیاں گلاں سن لیندا وے او تے اوندا ہو جایا کردا وے حضرات لکھن والے نے لکھے آوے اے طفیل دوسی نے اپنے کناں دے اندر روئی پا لیے کتے میرے کناں دے اندر اس نبی دی آواز نہ پہ جائے میں تے کیا کرنا وا جنوں اللہ تعالی ہدایت دے دیون حضرات غور کری توجہ کری میرا تیرا نبی بیت اللہ دے اندر قرآن دیاں تلاوتاں کر رہے آوے حضرات قرآن دیاں تلاوتاں اے قرآن دی آواز طفیل دوسی دے کناں دے اندر پہ گئی ہے اے طفیل دوسی دے کناں دے اندر پینا حضرات لکھن والے لکھ دینے طفیل دوسی کہندا وے جس طرح میں قرآن سندا گیا قرآن میرے کناں دے اندر پیندا گیا ایمان میرے دل دے اندر اتردا گیا حضرات میرے نبی نے قرآن دی تلاوت کیتی ہے گھر دے اندر میرا نبی چلا گیا وے حضرات جدوں نبی گھر دے اندر چلے گئے نے اے طفیل دوسی گیا جا کر کے طفیل دوسی گیا وے جا کر کے میرے نبی دا دروازہ کھڑکھڑایا میرے نبی باہر آئے نے من دکل باب بوے تے آن والا کون ہے حضرات پتا چلے بوے تے آن والا طفیل دوسی ہے حضرات میرے نبی نے فرمایا اوے نوجوانہ تو کون ہے کتوں آیا تے کیڑا مقصد لے کر کے آیا وے اے طفیل دوسی کہندا وے میں دوست دے علاقے دا رہنے والا ہوں حضرات میرے نبی نے فرمایا تینوں میرے نال کم کیے اے کہندا وے میں تہاڈا قرآن سنیا وے میں تہاڈا دیوانہ بننا چاہنا میں تہاڈا پروانہ بننا چاہنا انج کرو مینوں کلمہ پڑھا لو اپنا مرید بنا لو سبحان اللہ طفیل دوسی کہندا مینوں قرآن پڑھاؤ کلمہ پڑھاؤ اپنا مرید بنا لو یارو او تے سخت دل پتھر دل بھی نرم ہو گئے تے قرآن سنیا میرے نبی دے دیوانے بن گئے تے میں اپنی محبت دا اظہار کرنا شہر تڑپیا تے کی کہندا ہے سنگ دل بیجے کولا جاندے مکھ تک لیندے دل دے باندے بولو بولو ہمت کرو ذرا سنگ دل بیجے کولا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے کاری صاحب کافر بھی راتی چھپ چھپ کے دشمن بھی راتی لک لک کے آسنان قرآن محمد دا اور سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا
صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا بار کے تن دیاں لیرانوں اوے بار کے تن دیاں لیرانوں کیتا خوب احترام محمد دا اوے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا میں دعا دین لگیاں تسی کہنا ہے آمین اے حسرت پوری کر مولا بلا لے اپنے گھر مولا کنا کنا دل کردہ مکہ تے مدینے جان آمین کیا ہوا نا پھر اچھی بولو نالے اے حسرت پوری کر مولا بلا لے اپنے گھر مولا اوے جاوے کے ساکیو منظر جاوے کے ساکیو منظر جتے ہیں آرام محمد دا اوے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ان مالو زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑتا نہیں ان مالو زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑتا نہیں زر مال تشایاں بھول ویندا اوے زر مال تشایاں بھول ویندا جو بندا غلام محمد دا اوے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا آؤ لوگ توجہ کرو فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا نال پیار کرنے والو علی المرتضی شیر خدا حیدر قرار دے آقا نال پیار کرنے والو قرآن تے شفا بن کے آیا وے غور کری شفا کی میں بن کے آیا او لوگو توجہ کرو میرے نبی دے جانی سارنے میرے نبی دے دیوانے تے پروانے نے انج کر کے چل دے جا رہے نے ایک بستی دے قریب پہنچے نے او تے رات دی تاریکی ہو گئی ہے رات نے کہرا پالے آوے انہاں نے کہا کیوں نہ ہووے کہ اس بستی دے اندر رات گزار دیتی جاوے کیوں نہ ہووے اس بستی دے اندر رات گزاری جاوے حضرات اتے رات گزارن دا منصوبہ بنایا لیکن بستی والے نے رات نہ گزارن دیتی ہے مرضیاں کائنات دے رب دیاں ہویا کر دیاں نے حضرات میرے نبی دے انہاں جانی سارا نے اس بستی تو باہر اپنا قافلہ اپنا ڈیرا لا لے آوے حضرات پھر مرضیاں میرے مولا دیاں رات دا ٹائم ہے رات دی تاریکی ہے اس بستی دے چودھری نمبردارنو سپ نے ڈنگ لا لے آوے حضرات انہاں دے دم کرن والے بے بس ہو گئے نے انہاں تے دوائیاں اثر بھی نہیں کر رہیاں کسی نے کہا جاؤ ایک اپنی بستی تو باہر قافلہ آیا وے انہاں وچ کوئی بندہ دم کرن والا ہوئے گا لے کر کے آو حضرات اے آئے نے میرے نبی دے جانی ساراں دے کول آئے نے حضرات آ کر کے کہن لگے اوے تہاڈے چ کوئی بندہ انج دا ہے وے جڑا دم کرے تے سانو ساڈے چودھری نوں رب شفاواں عطا کر دے وے حضرات میرے نبی دے جانی ساراں نے نہ منع کر دیتا وے کیونکہ انہاں رات نہیں گزارن دیتی پھر کیا ہاں اسی کر لینے آ دم کر لینے آ پر ایک شرط ہے اسی کچھ نہ کچھ دم دے بدلے لواں گے حضرات انہاں کیا جو کہو گے اسی تہانوں دے چھڈاں گے پر چلو ساڈے چودھری نوں کسے موزی چیز نے ڈنگ لا لے آوے جا کر کے دم کر دے وہ میرے نبی دا جانی سار میرے نبی دا دیوانہ میرے نبی دا پروانہ گیا وے جا کر کے دم کیتا دم پکی کیتا وے حضرات سورہ فاتحہ پڑھ کر کے دم کیتا رب نے شفاواں عطا کر دیتیاں اور نوجوانہ مسلمانہ ایک قرآن تے ہے شفا والا نسخہ قرآن پڑھیا کر میں کیا کرنا وا جنوں پرانی تو پیاری بیماری ہے اپنی بیماری دا علاج واسطے دل نگی دے نال قرآن پڑھے کرے میں کہنا رب شفاواں عطا کر دے گا اور نوجوانہ مسلمان
مسلمان ان قرآن دے نال محبت کر لو قرآن دے نال وفا کر لو تو دنیا تے بھی ذلیل نہیں ہوئے گا کل قیامت والے دن بھی ذلیل نہیں ہوئے گا او یارو قرآن کتنی عظمت والا ہے قرآن کتنی شان والا ہے میں تے کیا کرنا اس دنیا تے سیارے تے بڑے بڑے لیکن چاند تے سورج ورگا کوئی نہیں او یارو اس دھرتی تے شہر تے بڑے بڑے لیکن مکے تے مدینے ورگا شہر کوئی نہیں حضرات غور کریں اس دنیا تے مسجداں تے بڑیاں بڑیاں مسجد حرام مسجد نبوی ورگی مسجد کوئی نہیں او یارو اس دنیا تے پانی تے بڑے بڑے لیکن اوے زمزم ورگا پانی کوئی نہیں او یارو اس دنیا تے دن تے بڑے بڑے لیکن یوم عرفہ ورگا دن کوئی نہیں او یارو اس دنیا تے راتاں تے بڑیاں بڑیاں لیکن لیلۃ القدر دی رات ورگی رات کوئی نہیں او یارو اس فرشتے تے بڑے بڑے جبرائیل ورگا فرشتہ کوئی نہیں او یارو ائمہ کرام تے بڑے بڑے ابو حنیفہ ورگا کوئی نہیں او یارو اس دنیا تے محدث تے بڑے بڑے لیکن امام بخاری ورگا کوئی نہیں او یارو اس دنیا تے اولیاء تے بڑے بڑے پیر عبد القادر جلانی ورگا کوئی نہیں او یارو اس دنیا تے صدیق تے بڑے بڑے لیکن میرے نبی دے یار ابو بکر صدیق ورگا کوئی نہیں او یارو اس دنیا تے عادل تے بڑے بڑے میرے نبی دا یار عمر فاروق ورگا دنیا تے عادل کوئی نہیں او یارو اس دنیا تے سخی تے بڑے بڑے لیکن میرے پاک پیغمبر دا دوڑا دماد حضرت عثمان ورگا صحیح کوئی نہیں اس دنیا تے بہادر تے بڑے بڑے لیکن سیدنا علی ورگا بہادر کوئی نہیں اس دنیا تے کتاباں تے بڑیاں بڑیاں لیکن قرآن ورگی کتاب کوئی نہیں قرآن دی شان قرآن دی مرتبہ قرآن دی عظمت نوجوانہ مسلمانہ قرآن دے نال دل لگی لا تو قرآن دے نال محبت کر تیریاں پریشانیاں حل ہو جان گیاں اسی کہنے ہیں ساڈا حکمران بڑا ظالم نہیں اے ساڈیاں غلطیاں نے اگر اسی قرآن دے نال وابستہ رہندے قرآن دے نال پیار کر دے رہندے قرآن دیاں تلاوتاں کر دے رہندے نمازاں پڑھ دے رہندے او یارو کدے بھی ساڑے ملک دے حالات خراب نہیں سی ہونے او یارو آج ساڑے اندر کئی نویاں تو نویاں بیماریاں کوئی کرونا جیسی بیماری کوئی ڈینگی جیسی بیماری او یارو اے عذاب نہیں تے اور ایک ہی ہے اسی قرآن تو دور ہو گئے بڑے افسوس دے نال کیا جاندہ ہے ساڑی مسجد دے الماری قرآنہ دے نال پری پئی قرآنہ تے کٹا لگ گیا لیکن پڑھن والا کوئی نہیں یارو مسجد دے اندر اتنے قرآن نہیں جتنے پڑھن والے ہویا کر دینے میں کہنا ہر گھر دے وچوں ایک ایک مرد آ جائے زیادہ نہ آون پھر بھی قرآن تھوڑے لینچ لگنا پوے لیکن کیے چارے بڑھے بڑی عمر دے بزرگ آ کے پنڈاں تھاواں تے قرآن دی تلاوت کر دینے یارو کی نوجوانوں قرآن پڑھنا نہیں ہوندا یارو قرآن تو بڑے دور اسی قرآن تو بڑے پیچھے چلے گئے اور نوجوانوں قرآن دے نال وفاما کر قرآن تیرے نال بے وفائی نہیں کرے گا غور کریں توجہ کریں آخری باتاں تے میرا سلام ہے حضرات قرآن دیاں حفاظتاں خود کائنات دے رب نے کیتیاں نے حفاظتاں کنے کیتیاں نے اللہ تعالیٰ نے 6 7 سال 10 12 سال دے نوجوان بچے دے دل دے اندر سینے دے اندر 30 پارے اتار دیتے نے ایک اندیاں مہربانیاں نے اللہ تعالیٰ دیاں مہربانیاں وہ یارو اپنے بچیاں نو قرآن دا حافظ بناؤ دین دا دائی بناؤ میں تے کیا کرنا وہ یارو تیرے میرے معاشرے دے حالات انج دے اگر ایک باپ کو 4 بیٹے نے وہ ویکھے گا جڑا سب تو نکمہ بیٹا ہے اگر کوئی لنگڑا لولا ہے انہوں مدرسے دے اندر بھیجے گا جڑا چنگا ان دیاں فیساں پڑے گا انہوں کالجاں دے اندر داخل کروائے گا ڈگریاں حاصل کروائے گا اوہ نوجوانا جدو کل تیرے تے موت والا ٹائم آئے گا اے جنیاں تو فیساں پارنا ہے دنیا تے رہ کے کالجاں دے داخلے پارنا ہے اے تیری میت دے کول نہیں کھڑا ہوئے گا جنہوں تو لولا لنگڑا ایمیں بیکار جا سمجھا سی او تیری میت دے کول کھڑا ہوئے گا کیوں کھڑا ہوئے گا انہوں دعاواں آندیاں ہون گیاں تے جنہوں تو کالجاں دے اندر کھڑا رہے ہیں انہوں دعاں کوئی نہیں آندیاں انہوں معمولی نہ سمجھیا کرو وہ نوجوانہ اگر حافظ قرآن دی عظمت پوچھنیاں اس ماں کو لو پوچھ جس ماں نے 8-9 سال دی عمر دے اندر اپنے بچے نو اپنے تو جدا کیتا
کہ میرا بچہ قرآن دا حافظ بن جائے. او یارا کیڑی ماں ہے جڑی چاندی کہ ساڈا اے بیٹا ساڈے کولوں دور ہو جائے, لیکن ماں دے دل دے اندر نبی دا پیار ہے, اللہ دا پیار ہے, دل دے اندر نبی نال وفا ہے. اپنے بچے نو بھیج دیے, جا بچے قرآن کی تعلیم لے کے آ. او یارو جدو پھر بچہ 1 مہینے تو بعد 2 مہینے تو بعد گھر دی تیاری کردا ہے, ماں نو فون کردا ہے, ماں میں گھر آ رہا. اس ماں تے زمین تے پیر نہیں لگدے. کیوں؟ ماں کہندی اج میرا حافظ قرآن آ رہا ہے. ماں کی کہندی اج میرا حافظ قرآن آ رہا ہے. تے اپنے خامد نو کہندی اج کی پکانا ہے. ماں نو پتہ نہیں لگدا کہ میں پکانا کی ہے. اپنے حافظ قرآن واسطے اپنے بچیاں نو مدرسیاں دے اندر داخل کراؤ. اے دنیا دی دین, دنیا دی تعلیم دنیا تے رہ جانی ہے, کم آنی ہے. تے اے قرآن نے آنا یا حدیث نے کل قیامت والے دن کم آنا ہے. غور کرے جے اللہ تعالیٰ نے قرآن نو اپنی حفاظت دے اندر کس طرح لیا. آؤ لوگو توجہ کرو. فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا نل پیار کرنے والو, علی جل مرتضی شیر خدا حیدر کرار, ابو بکر صدیق عمر عثمان دے آقا نل پیار کرنے والو, میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانیوں پروانیوں. غور کرنا, توجہ کرنا. دہلی دا چوکے دہلی دا چونگے سائی پادری اپنی انجیل کتاب لے کر کے آگے آوے. کر کے مسلمانہ دی غیرت نو للکاریا, مسلمانہ نو آکے چیلنج کیتا وے. چیلنج کی کر دے اوہ مسلمانوں گل سن لو. اگر تسی کہندے ہو تہاڈا قرآن سچا وے تے میں کہنا میری کتاب انجیل سچی ہے. اج فیصلہ ہو جائے گا کیڑی کتاب سچی ہے تے کیڑی جھوٹی ہے. اج انج کرو نا, اگر تہاڈا قرآن سچا وے تسی اگ دے اندر سٹ دیو. میں کہنا میری انجیل سچی ہے, میں بھی اگ دے اندر سٹنا. کیڑی کتاب سچی ہوئے گی وہ بچ جائے گی, دوسری سڑ جاوے گی. حضرات مسلمان بڑے غم زدہ ہوئے نے. مسلمان تے قرآن نو کنڈ کرنا برداشت نہیں کر دے. اے مسلمان تے قرآن نال پیار کرنے والے نے. اے مسلمان بڑے غم زدہ تے پریشان ہوئے نے. حضرات ایک گئے شاہ عبدالعزیز محدث دہلوی دے کول گئے نے. او یارو جتھے شاہ عبدالعزیز محدث دہلوی لیٹے نے, اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماوے. حضرات ایک گئے تے جا کر کے کہن لگے شاہ جی انج دا معاملہ بن گیا وے. سائی پادری دہلی دے چوک دے اندر آ کر کے مسلماناں نو للکار رہے آوے, مسلماناں دی غیرت نو للکار رہے آوے, مسلماناں نو چیلنج کر رہے آوے. او کہندا ہے اگر تہاڈا قرآن سچا وے اونوں اگ دے اندر سٹ دیو. اگر میری کتاب سچی ہے میں وی اگ دے اندر سٹنا. جندی کتاب سچی ہوئے گی او بچ جاوے گی. شاہ عبدالعزیز محدث دہلوی گئے نے. حضرات جا کر کے سائی پادری کے آوے. اور سائی پادری گل سن لو, اینا کتاباں دا گناہ کوئی نہیں ہے. اسی قرآن نال بڑی محبت کرنے والے. انج کرنا, اگر تو کہنا تیری کتاب انجیل سچی ہے تو اپنے سینے دے نال لا لا. میں کہنا میرا قرآن سچا وے, میں اپنے سینے دے نال لا لینا. آپا دونوں اگ دے اندر چھلانگ مارنے آؤ. جیڑی کتاب سچی ہوئے گی وہ بندہ بھی بچ جائے گا, وہ کتاب بھی بچ جائے گی. تے سائی پادری دے پسینے چھٹ گئے نے. سائی پادری پریشان ہو گیا, کہندا میں نو پتا ہوندا کہ شاہ عبدالعزیز محدث دہلوی ورگے شیر کلندر اللہ دی عبادت کرنے والے زندہ نے. جس طرح میں اپنی کتاب انجیل نو کیمیکل لا لے آوے, اسی طرح میں اپنے آپ نو بھی کیمیکل لا لیندا. کہندا ہے کہ اگر میں نو پتا ہوندا کہ شاہ عبدالعزیز محدث دہلوی ورگے شیر کلندر شیر مرد زندہ نے تے میں جس طرح اپنی انجیل کتاب نو کیمیکل لا سی سڑن تو بچ جائے گی, اسی طرح میں اپنے آپ نو بھی کیمیکل لا لیندا. او یارو انہاں دے کیا کہنے جنہاں قرآن نو سینے دے نال لایا, قرآن دے نال وفا کیتی, قرآن نو کدے بھی ذلیل ہون دیتا نہیں ہون دیتا. مسلمانہ اسی اس نبی دے امتی جڑا تیرا میرا ربی رات دیاں طریقیاں دے اندر تیرے میرے واسطے دعا کرے کائنات دیا ربا میری امت نو معاف کرنا. اوے نوجوانہ تیرے میرے نبی دا گناہ کوئی نہیں, تیرے میرے نبی دا قصور کوئی نہیں, پھر بھی تیرا میرا نبی تیرے میرے واسطے اللہ کولو دعاواں کردا رہیا. اوے نوجوانہ مسلمانہ آج تیرے میرے معاشرے دا حالات بگڑ کر کے رہ گئے. او یارو اسی پاک پیغمبر دے امتی ہون دا دعویٰ بھی کرنے ہاں,
لیکن ساڑے دل دے اندر اخلاق کوئی نہیں، ساڑے دل دے اندر اپنے پراواں واسطے محبت کوئی نہیں۔ اسی اپنے پاک پیغمبر دا کلمہ بھی پڑھنے ہاں حضرات، اسی نماز بھی نہیں پڑھ دے، اسی نبی دا کلمہ بھی پڑھ دے لیکن قرآن دی تلاوت بھی نہیں کر دے، اسی نبی دا کلمہ بھی پڑھنے صدقہ زکاة بھی نہیں دین دے، اسی قرآن دی نبی دے امتی بھی ہاں، اسی نبی دا کلمہ بھی پڑھنے والے لیکن ساڑے اندر حقوق العباد کوئی نہیں، اسی اپنے ہمسایاں دا خیال کوئی نہیں کر دے، اسی مسکینہ دا خیال کوئی نہیں کر دے، اسی یتیمہ دا خیال کوئی نہیں کر دے۔ او یارو پھر اسی کہہ دے اس نبی دے امتی، تیرا میرا نبی تے ساریاں جڑیاں چیزاں میں دس چھڑیاں انہاں نال محبت کردا گیا، تیرا میرا نبی قرآن نال محبت، غریبہ مسکینہ یتیمہ نال محبت کردا گیا، لیکن آج تیرے میرے اندر وہ چیز کوئی نہیں۔ او یارو عید دا دن قریب قریب ہے، اپنے محلے دے اندر نظر دڑاؤ، اپنے پنڈ دے اندر، اپنی گلی دے اندر، اپنے محلے دے اندر نظر دڑاؤ، کوئی انج دا یتیم بچہ نہ ہوئے جندے کل عید والے دن پان واسطے کپڑے بھی نہ ہون، جتی بھی نہ ہوئے، انج دا مسکین نہ ہوئے، انج دا غریب نہ ہوئے۔ میں تے کیا کرنا، تیری اس کرنڈی دا کوئی فائدہ نہیں، بوسگی دا کوئی فائدہ نہیں، اس لٹے دا کوئی فائدہ نہیں کہ جڑی تو پاکے عیدگاہ وال جاویں، رستے دے اندر کوئی پھٹے پرانے کپڑے پاکے بچہ یتیم مل جائے، تیری ایسے لٹے بوسگی کرنڈی دا کوئی فائدہ نہیں۔ اگر تو پانا چاہنا تو پہلے اپنے محلے دے اندر نظر دڑا، کوئی یتیم تے نہیں، کوئی مسکین تے نہیں، اندہ خیال کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، یتیمہ مسکینہ نال پیار کرو، محبت کرو۔ میرا نبی بھی یتیمہ نال پیار کردہ گیا، مسکینہ نال محبت کردہ گیا۔ ویسے بھی عید دا دن قریب قریب ہے، اسی فطرانہ تو دینا ہی ہے نا، دینا ہے نا فطرانہ، کوشش کرو انہوں فطرانہ دیو، یتیم نو، اسے مسکین نو۔ وہ یارو تسی یتیم دے سر تے ہاتھ رکھو گے، ان دے چہرے تے مسکراہٹ دنیا تے آئے گی، عرشاں تے کائنات دا رب راضی ہو جائے گا۔ کرو گے نا یتیمہ نال پیار، یتیمہ نال محبت کرو گے نا، میرے نبی دے جان نثار یتیمہ نال محبت کر دے گئے، مسکینہ نال پیار کر دے گئے۔ اب پیچھے میرا بیان سی، میں یتیمہ دے حقوق کی دست کی آیا ہوں، میں نے کہا قاری صاحب عید دا تہاڑا قریب قریب ہے، یتیمہ دے حقوق دست کی جاؤ، پتہ لگے کہ یتیمہ دا ساڑھے تے کی حق ہے۔ یتیمہ دا حق اے وے، یتیمہ دا مال تسی نہیں کھانا، یتیمہ دا مال تو آڈے تے حرام ہے، یتیمہ تے حلال ہے، اس کر کے یتیمہ نال پیار کرنا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دلکتے جگر سیدہ ماجی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا گھر دے اندر تشریف فرمانے، آخری بات تے میرا سلام ہے یتیمہ دے بارے۔ دروازہ کھڑکڑایا گیا، سیدنا علی مزدوری کر کے آئے نا، مزدوری کھانا تیار کیتا گیا، بھوک بڑی لگی ہے، حضرت حسن حسین نو بھی، سیدنا علی نو بھی، ماں فاطمہ نو بھی، تے دروازہ کھڑکڑایا گیا۔ من دکل باب بوبے تے آن والا کون ہے؟ پتہ چلیا بوبے تے آن والا ایک یتیم ہے۔ سیدہ فاطمہ الزہرا نے فرمایا علی ایک کھانا اٹھا لے ان یتیم نو دے دے۔ علی کہنے لگے فاطمہ میں بھی کئی دنوں تو کھانا نہیں کھاتا، حسن تے حسین نے بھی کھانا نہیں کھاتا، فاطمہ تو بھی کھانا نہیں کھاتا، تو اس یتیم نو کھانا دے رہی ہیں۔ ماں فاطمہ کہنے لگی علی حسن دے حسین دے کول امی بھی موجود ہے، ابو بھی موجود ہے، لیکن جڑا باہر آیا ان دے کول ماں باپ کوئی نہیں۔ یارو یتیمہ مسکینہ لال محبت کرو۔ کون ماں فاطمہ الزہرا؟ او یارو جنتی عورتاں دی سردار فاطمہ ہے۔ کون فاطمہ جدے بارے اندر میرے پاک پیغمبر فرمایا کر دے جنہیں فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں فاطمہ نو تکلیف پہنچائی۔ کون فاطمہ؟ میرے نبی نے ماں فاطمہ نو اپنی بیٹی فاطمہ نو اپنے کول بٹھایا، میرے نبی نے 3 مرتبہ فرمایا اے عمالی اے عمالی اے عمالی، بیٹی فاطمہ عمل کر عمل کر عمل کر، جے تو جنت چانی ہے کہ تو جنت کے اندر چلی جاویں، مت سمجھی کہ تو محمد دی بیٹی ہے، اگر عمل کریں گی تو جنت کے اندر چلی جائے گی۔ ماں فاطمہ نے انج تے عمل کیتے کہ رب نے جنتی عورتاں دی سردار بنا دیتی ہے۔ یارو جدو میرے نبی اپنی بیٹی نو وصیتاں کرن، بیٹی
عمل انج دے کریں کہ تو جنت دے اندر چلے جائے، مت سمجھی کہ تو محمد دی بیٹی ہے۔ او یارو آج تیرے میرے معاشرے دے اندر کی ہوندا ہے، اسی کہنے ہیں ساڈا باپ نمازی، ساڈی ماں نمازی، ساڈا بھائی قرآن کی تلاوت کرنے والا، ساڈا بھائی حافظ قرآن، سانوں پرواہ کوئی نہیں، کل قیامت دا دن ہوئے گا، اسی جنت دے اندر چلے جاواں گے، اپنے باپ دے ذریعے چلے جاواں گے، اپنی ماں دے ذریعے چلے جاواں گے۔ اگر کسے دے ذریعے جنت دے اندر جانا ہوندا پھر میرا نبی اپنی بیٹی نو وصیت نہ کردا کہ بیٹی عمل کری جے جنت دے اندر جانا ہی۔ کون فاطمہ، کیڑا گھرانہ ہے میرے نبی دا جدے بارے دے اندر میں گلی گلی اعلان کر رہا کہ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ تینو دسا میں آقا دیاں دیاں دا، تینو دسا میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، تینو دسا میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے بیٹیاں پاک رسول دیاں، ہن بہنا پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر سڑ دائے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے۔ ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے۔ رتبہ بختی زیادہ جتنا تو من عائشہ نو اتنا، ہے رتبہ بختی زیادہ جتنا تو من عائشہ نو اتنا، اے رولا سارا سردائے، اس گل تو منکر سردائے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سردائے۔ اللہ کو دعا ہے اللہ سانو قرآن نال محبت کرنے والا بنائے، قرآن نال وفامہ کرنے والا بنائے، فقیرہ نہ آئے صدا کر چلے، تم خوش رہنا بھائیو دعا کر چلے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔